يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال الله تعالى في مقام آخر الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون وقال النبي صلى الله عليه وسلم عن جابر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من سره أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى الحسين بن علي رضي الله تعالى عنه أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربي زدني علما اللهم ربي زدني علما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حضرات گرامی ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الانام واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقا کائنات امام الانبیاء حبیب کبریاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے محرم الحرام دا مہینہ جاری و ساری سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہما دی شہادت بالاتفاق 10 محرم الحرام ہوئی انہاں دی شان عظمت اور شہادت کا تذکرہ تواڈے سامنے گوش گزار کراں گا شہادت کا تذکرہ اور انہاں دی شان اور سیرت کو سانو ملن والے اسباب کی نے اس دی طرف ہی توجہ دلان کی کوشش کراں گا سیدنا سعید بن زید رضی اللہ تعالی عنہ انہوں نے ایک بڑا ہی پیارا قول ہے وہ فرمانے نے کہ جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اوپر ایمان لے آندا کلمہ پڑھیا مسلمان ہوئے اور کفار کے خلاف جہاد کی دا غزوات کے اندر شریک ہوئے انہوں نے حقیقت اندر اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مدد کی تھی اور یہ ایمان کا حصہ ہے
کہ آپ علیہ السلام کی مدد کی جائے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ حقوق کے اندر یہ بات شامل ہے کہ نبی علیہ السلام کی مدد کی جائے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین غزوات کے اندر شریک ہو کے، جنگاں اندر شریک ہو کے، ہجرت کر کے اللہ دے نبی دی مدد کی تھی۔ ایک عام بندہ کسی عام مسلمان دی مدد کرے تے حدیث دے الفاظ نے واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ۔ ایک عام مسلمان دی مدد کرنا، جڑا کسی مسلمان دی عام دی مدد کر دے، اللہ اس بندے دی مدد چ لگ جاندے۔ انہاں دے مقام اور شان دے کیا کہنے، جنہاں اپنا مال، اپنی جان، اپنی جوانی، اپنی خون دی حرارت اللہ دے نبی واسطے وقف کر دی۔ فرمایا کہ انہاں اللہ دے نبی، اللہ دے دین دی مدد کی تھی، اور مدد دے دورانیے چ جڑے گھوڑے انہوں نے دوہرائے نے جنگ دے اندر، اور انہاں تو اٹھن والی غبار، گرد و غبار جڑی انہاں دے جسم تے، جڑی انہاں دے وجود تے لگی، بعد وچوں آن والا جتنا ہی متقی پرہیزگار کیوں نہ ہوئے، اگر اس نو عمر نو دے دیتی جائے، عمر نو کنی ہے 950 سال، اگر انہاں تو بعد چوں آن والا انہوں 950 سال عمر دے دیتی جائے، ساری زندگی اور نیکیاں کردا رہے، اس ساریاں نیکیاں مل کے صحابہ دے وجود تے جڑی لگن والی غبار او دا بھی مقابلہ نہیں کر سکتا۔ یہ مقام صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین ہے۔ بالکل حدیث کے مطابق نبی علیہ السلام نے فرمایا سی فَلَوْ أَنَّ أَحَدَكُمْ مِثْلَ أُحُدٍ، تواڈے اندروں ایک بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کرے، صحابہ دی ایک مٹھ جو دا مقابلہ ہو سکتا نہیں ہو سکتا۔ یہ صرف صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دا مقام۔ اور اگلی بات یہ آؤ، ایک بندہ ہوئے صحابی، پھر ہوئے نبی علیہ السلام دے اہل بیت دے اندر، کوئی شان اور مقام دے کیا کہنا۔ امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن ہر تعلق، ہر نسبت ٹوٹ جائے گی، اور ایک نسب اور نسبت اور رشتہ قائم رہے گا، وہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والے۔ یہ خوش نصیب وہ لوگ نے، سعادت مند وہ لوگ نے۔ آئیے حضرات ایک اور حدیث سنیے جڑی جامعہ ترمذی اندر ہے۔ یہ حدیث بہت سارے نے اشکال، بہت سارے نے بہامات زینا کو نکالن واسطے پڑھے سامنے گوش گزار کرنا۔ یہ جامعہ ترمذی اندر حدیث نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ علیہ السلام فرماتے ہیں چھ چیزاں تے نبی علیہ السلام نے لعنت کی تھی۔ کنیا چیزاں تے بولو؟ 6 چیزاں تے لعنت کی تھی نبی علیہ السلام نے بتاتے خود۔ انہاں وچوں ایک کے والمستحل من عطر ما حرم اللہ، جو اہل بیت دی عزت نہیں کرتا یا انہاں دی توقیر نہیں کرتا، انہاں دی عزت کرنا حلال کیتا گیا ہے، انہاں دا احترام کرنا حلال کیتا گیا ہے۔ جڑا انہاں دی عزت اور احترام نہیں کرتا، اس بندے تے اللہ دے رسول دی لعنت۔ اس حدیث تو بعد کوئی مسلمان ایسا نہیں
جڑا صحیح معنی حقیقی مسلمان ہوئے تو اہل بیت کے بارے دل چ بغض رکھے۔ آپ نے فرما دیتا وہ بندہ لعنتی ہے، اللہ کی رحمت تو دور ہے جڑا ساڈے اہل بیت دے نال بغض رکھتا ہے۔ تے حسین ابن علی رضی اللہ عنہما اہل بیت کے اندر آئیے ذرا غور کیجئے، توجہ کیجئے، اختصار نال چند فضائل تواڈے سامنے گوش گزار کر کے شہادت کی طرف بات لے کے جانا چاہ رہے ہیں۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر کی فرمایا ہے؟ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماتے ہیں اسی پاک کرن دا ارادہ کر لیا ہے اہل بیت نو نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت نو اللہ پاک نے پاک کرن دا ارادہ فرما لیا ہے تے رب جس چیز دا ارادہ فرماندے نے وہ چیز ہو جاندی ہے۔ اذا اراد شیئا ان یقول له کن فیکون، جس سے رب العالمین ارادہ کرتے ہیں وہ کام ہو جاتا ہے۔ تے اللہ پاک نے اہل بیت کو پاک کر دیتا ہے۔ ازواج مطہرات اہل بیت کے اندر نے نسبی خاندان، نسبی خاندان جڑے نے نسبی خاندان جڑے نے حسین ابن علی، حسن ابن علی، علی المرتضی، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، زینب کلثوم ام رقیہ رضی اللہ عنہا جڑیاں نے سارے اہل بیت کے اندر شامل نے۔ اللہ فرماتے ہیں اسی پاک کرن دا ارادہ کر لیا ہے، لیکن انہاں چوں ایک ہستی دا تذکرہ میں کرنا چاہنا جنہاں دے بارے نبی کل کائنات امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا۔ نبی اسلام صحابہ کرام دے اندر بیٹھے نے، نبی پاک نے فرمایا آج ایک سپیشل فرشتہ جبریل امین علیہ السلام تو علاوہ فرشتہ اس نے اللہ کو اجازت طلب کی ہے، اے اللہ میں زمین دے جانا چاہنا، مجھے اجازت دے دیجیے۔ اللہ فرماتے ہیں کی گل خیر ہے تو کیوں جانا چاہ رہے ہاں؟ اللہ جی میں تواڈے نبی کو سلام کرنا چاہ رہا ہاں، میں جانا ہاں سپیشل جا کے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سلام پیش کراں۔ فرمایا جا چلا جا تینوں اجازت ہے، تو جا کے نبی علیہ السلام سلام پیش کر تے نال میرا پیغام دے دے۔ وہ پیغام کی ہے کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جڑیاں نے عورتاں دی جنت دے اندر سرکار ہونگیاں تے انہاں دے جڑے پیارے جڑے بیٹے نے سیدہ فاطمہ نے الحسن والحسین شباب اہل الجنہ، اے حسن و حسین جنت دے نوجواناں دے سردار ہون گے۔ سپیشل پیغام آیا، سپیشل فرشتہ پیغام لے کے آیا ہے تا قرآن کہتا ہے انہاں دی فضیلت انہاں دا مقام ہے۔ قرآن مجید اس انداز کا بیان کرتا ہے جدو یہ آیت پڑھی گئی ہے قل تعالوا ندعو ابناءنا وابناءکم، آجو تسی نے اپنے بیٹے لے کے تے نبی اسلام نے فرمایا اسی اپنے بیٹیاں نو لے کے آنے ہاں، ونساءنا ونساءکم، اسی اپنی عورتاں تسی اپنی عورتاں۔ مبالغہ ایک طریقہ ایک سورۃ آل عمران دے اندر یہ آیت موجود ہے۔ جدو یہ بات کی تے ابناءنا و ابناءکم دے اندر ابناءنا دے وچ سیدنا حسن ابن علی رضی اللہ تعالی عنہ اور سیدنا حسین ابن علی صاحب کہہ لیو رضی اللہ تعالی عنہما، علی رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے تے حسین ابن علی بھی دونوں واسطے زمین تسنیہ دی بولنی ہے، ہما کہنا رضی اللہ تعالیٰ عنہما، دو صحابی انہاں دے اندر ابناءنا و ابناءکم دے وچ نبی علیہ السلام نے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ ذکر کیتا ہے، اور آپ علیہ السلام نے چادر دے تلے دے کے مزمل والی چادر مدثر والی چادر دے تلے دے کے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، اللہ اے میرے اہل بیت نے، اور حدیث دے لفظ نے اللہ میں انہاں نال پیار کردا تم ہی انہاں نال پیار کر۔ آئیے ذرا غور کیجئے نبی علیہ السلام کا پیار کیسا ہے، حضرت حسین اور حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ،
نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کول صحابی کے اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں رات دے ٹائم کوئی نبی علیہ السلام نے کام پہ گیا تو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دربار دستک دی نبی پاک صلی اللہ علیہ وسلم باہر نکلے جڑا مینوں مسئلہ سی جڑا میرا کام سی وہ میں پوچھیا یا مسئلہ جڑا پوچھنا سی میں پوچھ لیا پوچھ کے واپس سنن لگا اندے میں نبی علیہ السلام کو بیٹھیا آپ علیہ السلام نے ایک کمبل لیا ایک چادر لئی ہوئی ہے سردی دا موسم ہے کہ آپ علیہ السلام دے پہلوؤں دے اندر کوئی چیز ہے صحابہ بن زید فرماتے میرے کو ریا نہ گیا میں نبی پاک کو پوچھا نبی پاک جی آپ کی یہ بڑے پہلوؤں دے اندر ہے کہ نبی علیہ السلام نے اس طرح کر کے چادر ہٹائی ہے میں بیٹھیا ایک طرف سیدنا حسن نے دوسرے پہلو اندر حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے فرماتے ہیں میرے نال لیٹے سن میں اس بات کو پسند نہیں کیتا کہ میں اٹھانا دے انہوں تکلیف ہوئے میں اس واسطے انہوں نال لے کے آ گیا یہ نبی علیہ الصلوۃ والسلام دا پیار سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ یہ ہمیں سمجھ نہیں پر حدیث سے مول کی امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا اس طرح کر کے رات کا ٹائم عشاء پر قریب ٹائم میں بیٹھے نے نماز ہوئی حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ دونوں مسجد اندر موجود نے سیدنا ابو ہریرہ سب کیا دیو رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے نبی علیہ السلام کی اجازت دیو ہے نا دونوں بچوں میں گھر نہ چھڈا فرمایا جاؤ ابو ہریرہ چلے جاؤ تو اجازت دے فرماتے میں دونوں اٹھا لیا سیدنا حسن و سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اٹھا لیا فرماتے جو میں باہر نکلیا نا تو میں سوچا یار اپنی طاقت نال کام ود کر لیا ہے باہر اندھیرا ہے کتے یہ نہ ٹھڈا لگے تو نبی علیہ السلام دے پھل گر جان نبی پاک انہاں دونوں کو اپنے پھل کیا کرتے تھے فرماتے کہ یہ نہ ہوئے دونوں گر جان میں اس بات کو نبی علیہ السلام اس بات کو پسند نہیں کرتے سیدنا ابو ہریرہ فرماتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ میں جدوں اٹھایا ہے تو میں اس طرح کر کے جدوں سوچیا کہ دے اندر آسمان تو بجلی کڑکی ہے تے آسمان تو بجلی کڑکن دی وجہ تو ساری گلی روشن ہو گئی جدوں تک میں حسن و حسین کو گھر تک نہیں چھڈ کے آیا اس وقت تک گلی روشن رہی ہے یعنی کہ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال رب العالمین دا پیار رب العالمین دی محبت ہے کام قرآن کے اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ابن سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی بیٹے آئے وہو حامل حسین بن علی آپ نے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ اٹھایا اتنان کے اندر وہو یقول اللہم انی اے اللہ میں حبو میں اتنان پیار کرنا تو بھی اتنان پیار کر اور یاد رکھ لیجئے مومنہ اکھاں دے تارے نے حسین دل دے سرور نے اور حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دلانی ٹھنڈ اور ٹھار نے دلانی ٹھار نے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ جڑا انہاں نال بغض رکھدا ہے وہ نبی پاک نال بغض رکھدا ہے جڑا نبی پاک نال بغض رکھدا ہے اور رب نال بغض رکھدا ہے یہ دا انجام کی قرآن ذکر کر رہا ہے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنهم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا جڑا اللہ کے رسول نال عزیز تکلیف دیندا رکھدا ہے بغض رکھدا ہے وہ بندہ دنیا میں بھی لعنتی تے آخرت کے اندر بھی لعنتی ہے ایک دن کی حدیث اور کی سیر اعلام النبلاء دے اندر ایک بات موجود ہے روایت موجود ہے امام صاحب رحمہ اللہ علیہ کے آئے فرماتے کی نے ایک دن گھر دے اندر اما جی عائشہ صدیقہ سب کہتے ہو رضی اللہ تعالی عنہ نے تے نال نبی علیہ الصلوۃ والسلام نے اس طرح حسن و حسین رضی اللہ عنہما یہ دونوں جڑے نے آپس دے اندر کھیل رہے نے
نبی علیہ السلام نے کشتی کرائی ہے دونوں کے اندر جویں بندہ چھوٹے بچیاں نوں آپس دے اندر کرواتا ہے محبت بڑھان واسطے اس طرح کر کے کشتی کروائی ہے تے نبی علیہ السلام فرماتے ہیں خود یا حسن عرفان بول رہے ہیں حسن پکڑو حسین ابن علی نو نیچے گرا دیو نبی علیہ السلام بار بار یہ جملے بول دے جو بار بار یہ جملے بول لینا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی ہیں نبی پاک دی تسی حسن نو کہی جاندے ہو خود یا حسن حسین ابن علی دے بارے نہیں آخرے کہ تسی بھی پکڑ دو تو انو حسن ابن علی نال پیار زیادہ ہے حسین ابن علی نال پیار کوئی نہیں جدو عرفان بولن دی دیر تے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جڑے الفاظ بولے بڑے طریق ساز الفاظ نے نبی علیہ السلام نے فرمایا میں حسن ابن علی نو کہہ رہا خود یا حسن میں بینا پیاما جبریل آئے ہوئے نے حسین ابن علی نو جبریل کہہ رہے نے خود یا حسین اللہ جنہ واسطے فرشتے بھیجے او اللہ نے پیار نے تے اور کون ہو سکتے نے جنوں کوئی مشکل آئے تاں رب فرشتیاں نال مدد فرمائے کوئی پریشانی آئے تاں فرشتیاں نال مدد فرمائے اما عائشہ فرماتی ہے نبی پاک نے فرمایا کہ اے جبریل امین علیہ السلام آئے نے او پیارے نے حسین ابن علی نو کہ خود یا حسین رضی اللہ تعالی عنہ تسی پکڑیے عرفان کے نے آئیے ذرا غور کیجئے ایک کون شخصیات ہے حسین ابن علی اور حسن ابن علی رضی اللہ تعالی عنہما یہ مسجد کے اندر آن ٹھٹا لگے تے نبی علیہ السلام کو یہ ٹھٹا لگنا گرنا بس برداشت نہ ہوئے نبی علیہ السلام ممبر تو اتر جانا نبی پاک آپ ہی تے کیا سمجھے سن ابو بکر حسن ابن علی نو پکڑو حسین ابن علی نو پکڑو رضی اللہ عنہما لیکن نبی علیہ السلام نے انہاں دی تکلیف برداشت نہیں آپ اترے نے ممبر تو اتر کے پکڑے ہیں پکڑ کے لے آگے ممبر دے قریب بٹھا دیتا ہے جب خطبہ ارشاد فرمایا انما اموالکم و اولادکم فتنہ لوگوں مال تے اولاد انسان واسطے آزمائش ہوا کر لیے انہاں دا گرنا مینوں پسند نہیں آیا یہ کون ہے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام سجدے دے اندر جانا ہے تے نبی علیہ السلام دے سجدے دے اندر ایویں کر کے پشت دے سوار ہو جانا آپ دی کمر دے سوار ہو جانا ہے تے نبی علیہ السلام سجدے نو نما کر دینا ہے یہ او پیارے نے یہ کون حسین ابن علی نے ایک دفعہ نبی علیہ السلام سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دے گھر دے قریب کھڑی گزر رہے نے تے نبی علیہ السلام گھر دے اندر رون دی آواز آئی بچیاں دے رون دی آواز آئی آپ نے تصدیق دی یہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو پوچھا ہے فرمایا کیوں رو رہے ہیں محبوب کی پیاس لگی اتنا رو رہے ہیں اچھا تھوڑے گھر دے اندر پین واسطے پانی کوئی نہیں محبوب کی پین واسطے کوئی نہیں تے ایک جملہ دے کے عقیدے دی بات سمجھانا چاہنا آندے جی پانچ تن جڑے نے سب کچھ کرن والے نے اب دیکھو پانچ تن دا دو بلکہ چار جناب ساتھی ہیں پانچ تن دے حضرت علی نہیں باقی چار حسن بھی نے حسین بھی نے فاطمہ بھی نے نبی علیہ السلام بھی نے یہ چار افراد نے پانی موجود نہیں پلک رہے نے بچے پیاسے نے دسو جن کے مشکل کشا ہوندے انہاں نوں پانی دی کمی آتی نہ آتی دسیا کہ یہ کہ اسی مشکل کشا نہیں اسی اللہ دے پیارے ضرور ہاں اسی اللہ دے محبوب ضرور ہاں لیکن اختیار ساڈے کو نہیں اختیار کرے گولے وقل الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا اختیار اللہ کوڑے اللہ نے اپنی بادشاہ جو کسی نے اختیار نہیں دے دیتا وہ اکیلا ہی حاجت لائے اکیلا ہی مشکل کشائے اکیلا ہی بگڑیاں بڑھان والا ہے اکیلا ہی اولاداں دین والا ہے یہ بات سائے دے اندر اللہ پاک نے واضح کی دی ہے اتنوں پیاس لگی ہے نبی علیہ السلام نے صحابہ کو پوچھا فرمایا صحابہ تواڈے کرام در پانی موجود ہے صحابہ کرام کہنے لگے نبی پاک جی اج ہوے گا
ساڈے گھر دے اندر بھی پانی موجود نہیں. میں قربان جاواں صحابہ کرام نے پیاساں کٹیاں نے دین واسطے, صحابہ کرام نے جناب بھوکاں کٹیاں نے دین واسطے کٹیاں نے. حسین ابن علی تے حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ پیاسے نے تے نبی اسلام نے فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرے قریب کرو حسن ابن علی نو. نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان مبارک حسن ابن علی دے ہونٹاں دے اندر دیتی ہے. حسن ابن علی اس زبان نو پہ چوس دے نے. او زبان جے بارے اللہ فرماتا ہے والنجم اذا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى. او زبان جڑی سچی سچی کھری اور پاکیزہ زبان جتنی نبی اسلام نے لواب دے اندر مواد گلاں دے اندر دیتی ہے. حسن ابن علی نے چوسیا ہے, چوس کے اپنی پیاس مٹائی ہے. میں قربان جاواں تہاڈی شان تے تہاڈے مقام تے تہاڈے بلند رتبیاں تو میں قربان جاواں. انہاں نوں پیاس لگے تے حسن ابن علی دی منہ دے اندر زبان کڑی ہے, امام الانبیاء دی زبان ہے. پیاس مکی ہے. پھر حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے منہ دے اندر زبان دے دیتی گئی ہے. جو زبان دی نہ چوس چوس کے انہاں نے بھی جدو انہاں دی پیاس مکمل ہو گئی ہے پھر انہاں نے زبان چھاڑ دی ہے. تاں قرآن اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. امام الانبیاء فرماتے ہیں حسین منی وانا من الحسین. حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں. یہ مقام مرتبہ اور اعلیٰ پاک نے یہ لوگ اللہ پاک نے انہاں نوں فضیلتاں دتیاں نے, اللہ پاک نے شاناں دے نال نوازیا ہے. حسین ابن علی او نے جنہاں نوں شہادت دی خبر امام الانبیاء نے دتی ہے. ام سلمہ دا گھر امام الانبیاء نے سلسلے حدیث صحیح اندر حدیث موجود ہے. نبی علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے, سو رہے نے, آرام فرما رہے. دوپہر کا ٹائم ہے, کلولہ کر رہے نے. کلولہ کرنا بھی میرے محبوب کی سنت ہے. نبی علیہ السلام کلولہ فرما رہے نے. جدو کلولہ کر رہے اچانک اٹھے نا نبی علیہ الصلوۃ والسلام. ام سلمہ فرماتی ہے میں دیکھا نبی علیہ السلام دے چہرے تے تاثرات ہے, بڑے پریشان کونے. نبی علیہ السلام بڑے غمگین ہوئے نے, بڑے مغموم ہوئے نے. تے آپ کی اکھاں چوں جڑے نے آنسو زارو قطار جاری نے. تے ام سلمہ فرماتی ہے میں پوچھا کی وجہ ہے. فرمایا مینوں خواب دے اندر دکھایا گیا ہے قرآن دا کنارہ ہے, اس قرآن دے کنارے اندر میرے نواسے حسین ابن علی نو شہید کر دیتا جائے گا. تے نبی دی خواب جڑی او بھئی ہویا کرنی ہے. تے اللہ نے یعنی اشارہ دے دیتا حسین ابن علی شہادت نوش فرمان گے. اللہ دی قسم جنہاں دی شہادت دی گواہی رب رحمان دوے, جنہاں دی شہادت دی گواہی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے. انہاں دی شہادت دے اندر کوئی شک شبہ نہیں ہو سکتا. اے او شہید نے جڑے مر کے بھی زندہ رہنے والا. تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون. جڑے شہید نے اللہ کے راہ دے اندر شہید ہونے والے وہ مر کے بھی زندہ نے. میں الفاظ اس طرح کہنا چاہنا حسین نوں مارن والے نام مٹ گیا ہے, حسین دا اج بھی نام ہے. حسن علی بن حسن رضی اللہ تعالیٰ آج بھی نام زندہ ہے. آئیے حضرات ایک اور حدیث سے غور کیجئے. معجم الطبرانی دے اندر دل کبیر دے اندر حدیث ہے. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عبداللہ بن عباس رضی اللہ آنے بولو یار عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما صحابی رسول نے فرمانے میں خام دے اندر بیٹھا نبی علیہ الصلوۃ والسلام نو آپ نے ہاتھ دے اندر ایک شیشی پکڑی ہوئی ہے کہ آپ اس شیشی دے اندر لہو کٹھا کر رہے ہیں, خون کٹھا کر رہے ہیں. جب خون کٹھا کر رہے ہیں تو فرمانے میں سوال کیتا باجی تسی خون کٹھا کر رہے ہو کی گل. فرمایا میرے نواسیاں نو فلات کے کنارے تے شہید کر دیتا جائے گا, میں انہاں دا خون اکٹھا کر رہا ہاں.
یعنی اے الفاظ نبی علیہ السلام نے بولے. اس حدیث تو یہ بات واضح ہوتی ہے، پتہ چلتا ہے کہ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت بارہ کے، اور آپ جنت فارس سے حدیث سے بول سنیے. نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا جابر بیان کرتے ہیں، فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سرہ ان ينظر الى رجل من آل الجنہ، ان یہ چیز پسند ہے کہ وہ جنتی دیکھیں. جنتی دیکھیں دیا ہے کوئی بولو یار ہے نا کوئی ایسے. نبی علیہ السلام فرماتے ہیں جس بندے نے جنتی دیکھنا ہے تو کنوں دیکھنا ہے. فَلْيَنْظُرْ إِلَىٰ حُسَيْنِ ابن علی، حسین ابن علی نو دیکھ لے جنہیں جنتی دیکھنا ہے دنیا دے گرنڈی. فرمایا جنہیں جنتی دیکھنا ہے تو حسین ابن علی نو دیکھ لو رضی اللہ تعالیٰ عنہما. اے او عظیم لوگ نے، اے او ایسے وفادار نے، اے رب دے وفادار، رب دے رسول دے وفادار نے. ہم ایک نظر ہم شہادت کی طرف بات لے کے آنا چاہنا وہاں حضرات فضائل بڑے نے، مناقب بڑے نے، کوئی شک شبہ نہیں، لیکن اسی نہ کمی کر دے نہ اضافہ کر دے. اسی درمیان دے اندر اعتدال دے اندر رہ کے بات وہی کر دے جڑی حق بات ہے، جڑی عقیدے تے چوٹ نہیں ہے مار دی. عقیدہ بھی بیان کر دے وہی جڑا قرآن دے اندر ہے، تے جڑا نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سانوں عقیدہ دکھایا ہے. وہی وہ بات کرنے جو رب دا قرآن کہے گا، جو نبی پاک دا فرمان آگے گا. سانو جو کچھ مرضی آکھو، سانو گستاخ آکھو، سانو اہل بیت دا منکر آکھو، لیکن اے زبان انشاءاللہ کٹی جا سکتی ہے، لیکن کسے کہانیاں نہیں یہ بیان کر سکتی. یہ بات جڑی ہے قرآن و حدیث دی کرے گی، کیونکہ ساڈی گردی دے اندر ہی قرآن و حدیث ہے. ساڈے استاداں سانو قرآن و حدیث سمجھایا ہے. اسی تے پہلے دن کلاس دے اندر بیٹھے ساتھ سانو سزا دادا دتا دی. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالنیات، لوگوں مال دا دار و مدار نہیں داتے. پہلے دھیان بٹھا کے حدیث نبی پاک دی دسی ہے. آخر والے دن سانو جناب سٹیج تے بٹھا کے دسیا کہ یہ کلماتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان بالمیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. یعنی حدیث قرآن و حدیث ہے، کوئی دوسری بات نہیں. آؤ ذرا غور کرو، حقائق کا انکار نہ کیجیے. حقائق کی آندے نے توجہ کیجیے، دھیان کیجیے. یہ اور بشارت مل گئی شہادت دی. اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے نازل کیا ہے وقت آئے گا حسین ابن علی نو رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیا جائے گا. یہ ہن جناب نبی علیہ السلام دا دور مبارک گزر گیا، ابو بکر عمر عثمان و علی دا دور گزر گیا. ہن حضرت حسن علی رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک آیا ہے. 6 ماہ خلافت کرن تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دی امارت دے دی گئی ہے. چاہتے ہیں خلاف بدے نے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر موجود نے. جو مدینے اندر موجود نے تے کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے کہ تسی کوفے اندر آ جاؤ، اسی تانوں گورنر بناواں گے، اسی تواڈے ہاتھ تے بیعت کران گے. تے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ لیا ہے سیدنا عبداللہ بن عباس کولو، اپنے چاچے دے بھرا کولو، چاچے دے بیٹے کولو مشورہ لیا. عباس دا بیٹا عبداللہ بن عباس ہے، اودے کولو مشورہ لیا ہے. عبداللہ بن زبیر تے عبداللہ بن عمر دے 3 صحابی نے. انہاں تیناں صحابہ کولو مشورہ لیا ہے کی خیال ہے تہاڈا؟ مینوں کوفی صدر نے خط تے خط لکھی جا رہے نے تے کی خیال جانا چاہیے کہ نہیں جانا چاہیے. یہ تینوں صحابی مشورہ کی دیتے نے نہ جایا کہ کوفی وفادار نہیں، یہ وہی کوفی لانتی نے. انہاں حسین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے. انہاں تواڈے باپ نال وفا نہیں کیتی، تواڈے نال کیویں وفا کرن گے؟ تسی نہ جایا جے. یہ بات ذکر کیتی ہے، لیکن سیدنا حسین ابن علی آندے نے رضی اللہ تعالیٰ عنہ میں جانا وا. یہ بار بار اصرار کیتا ہے تے پھر صحابہ
انہوں نے مشورہ کی دیتا چلو اپنا نائب کوئی بھیج دیو. انہاں جناب نائب مقرر کیتے مسلم بن عقیل نو انہوں نائب مقرر کر دیتا ہے جاؤ جا کے کوفے دے حالات تو واقفیت لو نالے پوچھو لوگوں کو کنے جڑے حسین ابن علی دے حق تے بیان کرن والے نے. ادھروں مسلم بن عقیل جڑے نے او چل پے نے کوفے دی طرف چل پے نے. ادھروں حسین ابن علی رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر نے اے ہن چل پے نے جا کے انہاں نے کی کیتا ہے تے جناب ایک گھر دے اندر پڑاؤ کیتا ہے. گھر دے اندر پڑاؤ کر کے پھر اگلے دن یا اسی دن شام دے وقت چھت تے چڑھ کے گیا ہے میں نمائندہ ہاں حضرت حسین ابن علی دا مسلم بن عقیل مینوں بھیجیا نائب بنا کے مینوں قاصد بنا کے بھیجیا گیا ہے. تسی کیڑے ہو جڑے حسین ابن علی دے حق تے بیان کرن والے ہو. یہ سارا کوفہ جناب حق تے بیان کرن نوں تیار ہو گیا. 40,000 دے قریب لوگ جڑے نے اے مسلم بن عقیل دے حق تے بیان کرن لگ پے. حضرت مسلم بن عقیل انہاں نے جناب اس طرح کر کے خط لکھنا شروع کیتا. خط لکھیا ہے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ مانو کہ تسی مدینے آ جاؤ کوفے دے اندر حالات سازگار میں 40,000 دے قریب بندہ ہے جنہاں تواڈے حق دے اندر بیعت کر دتی ہے. جدوں خط لکھیا نا ادھروں عبید اللہ ابن زیاد یزید نے جناب پہلا گورنر ختم کر کے نعمان بن بشیر نو ختم کر کے انہاں جناب دوسرا نیا گورنر عبید اللہ ابن زیاد کو گورنر مقرر کر دیتا ہے. گورنر مقرر کیتا گیا عوام دے اندر جڑا عوام ہوندا ہے علاقے دا گورنر ہاؤس ہوندا ہے اس دے اندر سردار موجود نے اس دے بعد اس بار والی سائڈ تے وہ لوگ جڑے مسلم بن عقیل دے حق دے بیان کر چکے سن وہ لوگ موجود نے انہاں محاصرہ کیتا امام اقبال دا انہاں نے محاصرہ کیتا امام دا گورنر ہاؤس دا محاصرہ کر لیا ہے. جدوں محاصرہ کیتا نا عبید اللہ ابن زیاد سی چھت تے چڑھیا ہے چھڑ کے چھت نے کی آکھیا ہے تواڈے قبیلے دا ایک جڑا سردار ہے وہ میرے کولے وہ تانوں آ کے آکھے گا سارے اپنے اپنے جناب قبیلیاں نوں لے کے واپس ٹر جو. اے ہن کلا سردار چڑھیا کوفے والیاں دا کوئی کسے قبیلے دا کوئی کسے قبیلے دا سارے اوپر چڑھے نے تے چڑھ کے ایک نے چڑھ کے اپنے اپنے قبیلے نوں آکھیا ساڈا مسلم بن عقیل حسین ابن علی نال کوئی تعلق واسطہ نہیں تسی ہٹ جاؤ عبید اللہ ابن زیاد نہیں تے مار دے گا. اے گل کرن دی دیر ایک کر کے قبیلہ ہٹدا گیا مسلم بن عقیل جدوں اکیلے رہے مغرب دا وقت قریب ہے مسلم بن عقیل اپنی جان بچان واسطے دوڑے نے تے مسلم بن عقیل پریشان اس بات تو زیادہ نے کہ میں حسین ابن علی نوں خط لکھ دیتا ہے رضی اللہ تعالی عنہ مانو وہ بھی پیچھے آ رہے ہوں گے تے انہاں میرے نال بے وفائی کی ہے کوفی لا یوفی وفا کرنی قوم نہیں یہ مسلم بن عقیل اس واسطے زیادہ پریشان سن. اے جناب نکلے نے ایک گھر دے اندر چھپ گئے نے انہاں نوں مائی ایک عورت نوں آکھیا بزرگ عورت نوں آکھیا جا میرا دسینا میں اس گھر دے اندر چھپڑیاں صبح ہوئے گی میں عبید اللہ ابن زیاد تو بچ کے واپس نکل جاواں گا. لیکن میرا بیٹا ہے انہیں دیکھا کہ جناب مسلم بن عقیل تے موجود ہے ادھر عبید اللہ ابن زیاد آنا ہے جہاں مسلم بن عقیل نوں ڈھونڈ کے لوے گا اودا پتہ دسے گا وہ درم و دینار دے نال نوازیا جائے گا اونوں دنیا دی دولت دی جائے گی انہوں مار دیتا جائے گا. اسلام نے ادھروں انعام و کرام رکھے نے اس بندہ جڑا بچہ ہے عورت دا گھر دے اندر داخل ہویا ہے ادا جناب دیکھیا مسلم بن عقیل نو ادا دل خراب ہویا دنیا دی لالچ سامنے آئی اے باہر نکلے نے کہ میں شکرانے دے لفظ پڑھا اج اہل ٹائم دا پر ساڈے گھر دے اندر آیا ہے باہر نکلے تے سیدھا گیا عبید اللہ ابن زیاد کول جا کے آندا ہے ساڈے گھر دے اندر موجود ہے محاصرہ کر کے پکڑ لو مسلم بن عقیل انہاں محاصرہ کر کے مسلم بن عقیل رحمہ اللہ نو پکڑ کے جناب اس طرح کر کے لے گئے نے تو مسلم بن عقیل نے مینوں اپنی جان دی کوئی پرواہ نہیں مینوں اپنی جان دا کوئی دکھ نہیں لیکن دکھ اس بات دا ہے میں حسین ابن علی نو خط لکھ چکیا کہ واپس آؤ کوفے دے اندر آ جاؤ یہ گل مینوں پریشان کر رہی ہے انہیں کی کیتا ہے کوئی بندہ بھی ہاتھ نہیں پاندا کہ جناب اہل بیت دا چشمو چراغے مسلم بن عقیل انہاں نے مارن دی سزا بڑی سخت ہونی ہے عبید اللہ ابن زیاد نے دو بندے بھیجے نے آکھیا چھت تے چاڑ کے اینو قتل کر کے دے جسم دے دی لاش دے دو ٹکڑے کر کے زمین تے سٹ دیو تاکہ پتہ چل جائے عبید اللہ ابن زیاد کی مخالفت دا نتیجہ کی ملتا ہے انہاں ایویں کی چھت تے چاڑ کے مسلم نے ساری
المدایا والنہایا ابن کثیر دی جڑی المدایا والنہایا اس سانجا عالم ابن کثیر رحمہ اللہ سانجا عالم شیعہ کو ہٹ کے سنی بریلوی دیوبندیاں دا سانجا عالم ہے انہاں جناب کی آ گیا یہ بدایا والنہایا دے اندر لکھا کہ ٹکڑے کاٹ کے زمین دے اندر چھوڑ دیتا گیا ادھر حسین ابن علی نکل پے نے تے صحابہ کرام عبداللہ بن زبیر عبداللہ بن عباس عبداللہ بن عمر رضی اللہ عنہما انہاں سارے آگے آئے کہ تسی اکیلے چلے جاؤ اپنے بچے بیوی نال نہ لے کے جاؤ جا کے ایک باری دیکھ لو معاشرے نو ماحول نو دیکھ لو تواڈے حق دے اندر بہتر بھی ہے کہ نہیں ہے یہ تواڈے حق دے اندر بہتر ہے بعد چوں کسے نو بھیجیا جائے تے تواڈے بیوی بچے لے جائے گا تواڈے خاندان نو لے جائے گا لیکن اب تو سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ فرمانے حلال سادگار نے مسلم بن عقیل نے خط لکھ دیتا ہے اسے روک کے ایک جملہ لینا چاہنا اور کر توجہ کر عقیدے نے اللہ کی قسمیں قیام جانے والی ذات اس رب العالمین یہ کہ حسین نو پتہ چل جانا وہ لوگ کبھی بھی اپنی اولاد نو لے کے جاندے نہ لے کے جاندے کیونکہ قیام کی خبر کے دے پورے کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون ابن حسین ابن علی چل گئے اپنے سارے آل عقیل لے لئیے جعفر دے بچے لے لینے حسن ابن علی دے بچے لے لینے اپنی بیوی اپنے ازواج مطہرات سارے بچے لے لینے ٹوٹل 72 جنے نے ایوں ناک نکل دینے تے خانگاہ ہاتھ دے اندر پکڑ لینے بڑے فوٹو دے نمائیاں دے اندر آندا ہے ایک 10,000 ایک 14,000 ایک 18,000 خط لکھا ہے کہ تسی آؤ اسی تواڈے حق دے اوتے بیعت کرنا سے تیار یہ ہن جناب نکلے نے ادھر حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ ادھر بیت اللہ ابن زیاد نے کیا فرات دے کنارے تے انہاں نوں روک لیا جائے اے جناب شبر جڑا ہے اونوں جناب کمان پکڑا دتی ہے اونے جناب آ کے حسین ابن علی نے انہاں دے لشکر نوں انہاں دے اہل بیت نوں سوار نوں انہاں دے بچیاں نوں سارا فرات دے کنارے تے روک لیا ہے کہ حسین ابن علی دا مطالبہ کیے یا مینوں سیدھا ڈائریکٹ یزید کو جان دو میں او دے نال اپنے معاملات حل کرنا چاہنا وا انہاں جناب او دے تک نہیں جان دی گا اگوں انہاں دا مطالبہ کی سی خط جڑے سانو دے دیو کیونکہ خط انہاں بغاوت والے لکھے سن یہ خط یزید تک اپڑ دے یہ انہاں دی ساری بیت اللہ ابن زیاد دی کہانی کھل جانی سی انہیں آکھیا خط سانو دے دیو تے چلے جاؤ حسین ابن علی نے آکھیا رضی اللہ تعالیٰ عنہ نے نہ خط دیاں گے تے نہ تواڈے ہاتھ تے بیعت کران گے اسی یزید نال جا کے ملان گے اودے نال معاملات طے کران گے لیکن یہ بات نہ ہو سکی چلنے چلنے یکم 2 دن محرم گزرتا گیا حتیٰ کہ 7 محرم آ گیا 7 محرم والے دن تے جناب پانی منگیا گیا 7 محرم کو پانی بند کر دیتا گیا انہاں پانی نہ دیتا بچے نے ذرا غور کرنا توجہ فرما ایتھے ہن اپنے آپ نوں رکھ کے سوچنا بچے چھوٹے چھوٹے ہون دودھ پیندے بچے ہون انسان دیاں بچیاں ماواں دیاں جھوڑیاں دے اندر تے پانی نہ ملے او جوان جلد کنے پریشان ہون گے کہ ساڈے بچے بھوکے پیاسے مار دتے گئے نے 7 محرم دا دن نے انہاں پانی روک دیتا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے کہ ایک آج نو گزریا دن گزریا 8واں محرم آیا پھر مطالبہ کیتا پانی دیو جدو یہ مطالبہ کیتا ماں کیا پانی پڑھتے باندھے یا خط دیو یا پھر ساڈے ہاتھ دے بیعت کرو انہاں آکھیا حسین ابن علی نے نہ خط دیاں گے نہ تواڈے حق دے تواڈے ہاتھ دے بیعت کران گے یہ بات کی 8واں محرم بھی گزر گیا 9 محرم آیا ہے تے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر والے نوں خطاب کر کے کی آندے نے انہاں دے 7 نوں نہیں مننی تے 8 نوں بھی نہیں مننی انہاں ہن نہیں جے مننی تے میں تواڈے نال ناراض نہیں میں دلوں راضی ہاں جڑا جانا چاہندا ہے ٹر جائے حسن ابن علی دے بچو تسی جانا چاہندے ہو ٹر جاؤ انہاں نوں میں مطلوب ہاں تہاڈی کوئی چیز تسی مطلوب نہیں تہاڈا خاندان مطلوب نہیں جعفر دے پترو جانا چاہندے ہو تے چلے جاؤ مسلم بن عقیل دے بھائیو تہاڈا اگے بڑا نقصان ہو چکیا ہے مسلم بن عقیل نوں شہید کر دتا گیا ہے تسی جانا چاہندے ہو تسی بھی ٹر جاؤ وفاداری ہوئے تے ایویں دی ہوئے جان ساری ہوئے تے ایویں دی ہوئے سارا خاندان بیک زبان ہو کے آندا ہے جیاں گے بھی حسین تیرے نال مریں گے بھی اسی تیرے نال
حسین ابن علی نے جواب دیتا ہے نہ سارے نے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ 9 محرم گزر گیا 10 محرم دی صبح ہوئی ہے فجر دی نماز ادا کی ہے فجر دی نماز ادا کرن تو بعد خطبہ دیتا ہے انہاں کوفے والے نو خطبہ کی دیتا ہے اور دسو تہاڈا میرا خون تانوں جناب بہانا تہاڈے واسطے جائز ہے کہ نہیں ہے وہ اندے نہیں جائز فرمایا میں او نہیں مینوں پیاس لگدی سی نبی علیہ السلام زبان سے سوال لے سارا کیا میں او نہیں چہرے والا جنہوں نبی علیہ السلام نے پوچھے دیتے ہیں میں او نہیں جڑا جنتی عورتاں دی سردار نے فاطمہ انہاں دا بیٹا کیا میں او نہیں جڑے جنت دے نوجواناں دے سردار انہاں دا او میں نہیں یہ ساری گلاں کیتیاں نے لیکن انہاں دے دل پتھر ہو چکے اپنے مفاد دے اندر آ چکے نے انہاں جناب ایک بھی بات نہ سنی حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اور غور کرنا توجہ فرما حسین ابن علی رضی اللہ تعالیٰ جڑا اپنے گھر والا نو وصیتاں کیتیاں نے وہ میں تھوڑے سامنے گوشت گزار کرنا چاہنا ہاں حسین ابن علی رضی اللہ تعالیٰ خیمے چ آ کے اپنی عورتاں نو اپنے بچیاں نو اپنے سارے نو یہ کہی کیا ہے پہلی بات یہ اللہ دے راہ چ کٹنا ہے اللہ دے راہ دے اندر شہادت پانی ہے بے صبری دا مظاہرہ نہیں کرنا صبر کرنا ہے کیونکہ قرآن اندر الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون اللہ صبر کرنے دے نال اللہ رحمت کرے گا اللہ برکت کا منظور فرمائے گا بے صبری کا مظاہرہ نہیں دے کرنا اللہ نے قرآن دے آگیا وابشر الصابرین صبر کرنا ہے بشارت ان اللہ مع الصابرین میں صبر کرنا ہے دے نال وا اس بات دے بے صبری کا مظاہرہ نہیں کرنا پتہ سی حسین ابن علی نو بچے چھوٹے نے ماما دے ہتھوں دے کھوئے جانے نے ماما دی ممتا نے تڑپنا ہے ماما دی ممتا تڑپن گیا لیکن حسین ابن علی نے اپنے خاندان کو سمجھا دیتا ہے بے صبری کا مظاہرہ نہیں دے کرنا دوسری گل کیتی ہے فرمایا اللہ دی رضا تے راضی رہنا جے میرا رب راضی او میں اسی راضی تے سال اندر رب رکھے تیسری بات جڑی وصیت اندر کیتی ہے فرمایا توکل اللہ تے کرنا وا اے نہیں دیکھنا وہ اتنے زیادہ نے اسی کم انشاءاللہ اللہ تبارک تعالی کئی کم جماعتاں ہو سکے زیادہ جماعتاں دے قلباں کام کر دینا ہے توکل رب العالمین تے رکھنا ہے چوتھی بات جڑی کی ہے ذرا غور کر لے جڑے اپنے آپ نے اسی حسینی اسی انہاں نو منن والے اسی ٹھیکا لیا ہے پاسے دس دینا سن لو حسین ابن علی نے آکھیا زینب نو آکھیا اپنی بیٹی نو آکھیا بچیاں نو آکھیا ہے فرمایا دوہا نہیں دے کرنا پٹنا نہیں دے اپنے نقصان نہیں دے پٹنے کیونکہ امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی لیس منا من صاب الخدود وشق الجیوب بدام الجاہلیہ وہ ساڈے نال کوئی تعلق نہیں یہ پریشانی دے آ کے اپنے نقصان پیٹے اپنے سینے پیٹے اور بد زبانی کرے اور بکواسان کرے منہ دے اندروں فرمایا اودا ساڈے نال کوئی تعلق نہیں میں نصیحت کرنا وصیت کرنا وا یہ کام نہیں ہے تسی کرنا اور میں قربان جاواں حسین دی گلاں دی لاج رکھی تے خاندان نے ایویں رکھی ہے ہن 10 محرم الحرام دا دن ہے انہاں دی تسی دے نہیں آنا تے سی پڑھ تیر اندازی کرن لگے تیر اندازی شروع ہوئی ہے تیر اندازی پہلا تیر لگائے حضرت حسین دے پتر دے علی اکبر دے سینے تے لگائے تیر حدیث دے الفاظ نے جویں کر کے نکالیا حسین ابن علی نے اپنے پتر نے سینے تو تیر کٹیا ہے تے فوارا خون دا چھوٹ کے تو حسین ابن علی دے چہرے تے پیا ہے اور پانی تے رکھ کے سوچ سچ قرآن آندا ہے تو پتہ نہیں کیتی انہاں لوگاں کیتی صبر دا مظاہرہ کیتا انہاں لوگاں کیتا ہے علی اکبر کڈیا نام لے ظالما کیوں نہیں یہ نام لیندے علی اکبر اوے جڑا نام ابو بکر ہے علی اصغر اوے جڑا نام عمر ہے نام
नाम लवो थोड़ियां जुबानां दे नाम नहीं जे आ सकदा क्योंकि पलीत जुबानां दे पाक नाम नहीं जे जारी होया करदे हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला चलदे शहीद होंदे गए और मां जड़ियां ने बीबियां जड़ियां ने सारा माता व्यक्तियां छोटे छोटे बच्चे शहीद पे होंदे ने 10 मिनट ते मैं तैनूं एक सबक देना चाहना वा एक बीबी ने बाहर निकल के बेपर्दा हुई होए एक बीबी ने बाहर निकल के नोहा कीता होए एक बीबी ने बाहर निकल के वेला कीता होए 10 मिनट मैं इसे पैगाम देना चाहना वा इस तो बड़ी अजमैश जेड़ी हो सकदी है सारे का सारा खानदान कट दिता गया बच्चे बूढ़े जवान सारे कट दिते गए सारे शहीद कर दिते गए कोई अहले पैर दियां बीबियां चो कोई एक बीबी होए जिन्हें हमदान अपनाया होए जेड़ा साडा मैयतां दे हमदान होंदा है स्पेशल लोहे कीते जांदे ने अपने अनुसार पीटे जांदे ने सबर दा मुजाहरा करया करो क्योंकि नबी पाक ने फरमाया जिस बुजुर्ग बाप दा जवान पुत्र फौत हो जाए वो फिर भी आके मैं अल्लाह तेरे इस हाल दे अंदर अल्हम्दुलिल्लाह अन्ना व मेहरबानियां ये अल्हम्दुलिल्लाह कहने की वजह तो अल्लाह जन्नत दे अंदर तेरे वास्ते घर बैतुल हम्द बना देंदे ने इस बात से सबर का मुजाहरा कीता करो जो ये गल कि सारा खानदान जड़ा है वो कर दिता गया शहीद कर दिता गया हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला को शहीद किया गया शहीद किया संतान को जुदा कर दिता संतान को जुदा कीता ना हुन मस्तूरात औरतां जेड़ियां ने उन्हां नु अगे ला लिया इन जालिमां ने उबैदुल्लाह इब्ने ज़ियाद कहने लगा शिबर कहने लगा कि यार उबैदुल्लाह इब्ने ज़ियाद को जाना लेके कोई साडे को निशानी नहीं होनी चाहिए कि हजरत हुसैन शहीद कर दिता गया है कोई निशानी होनी चाहिए कहने वाला कहना है कि हुसैन इब्ने अली दा कटिया सार जेड़ा ओनू नाल ले लो नाल लिया गया बाप दा सारे बेटियां नाल जा रही ने कितने किलोमीटर सफर करके बाप बच्चियां बेनियां ने अपने बाप दे कटे हुए सार नू धीर अपने बाप दे पैर ते कंधा चुमना पसंद नहीं जे करदी कुर्बान जावा किवें सबर कीता है हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला दी आल औलाद ने कि ना सार पकड़या है सार पकड़ के ले गए उबैदुल्लाह इब्ने ज़ियाद ने टेबल पे रखे जवाब क्या है छड़ी पकड़ी हुई है तो छड़ी पकड़ के इस तरह करके छड़ी नाल मुंह ते मार दे छड़ी दे नाल ए हुसैन इब्ने अली है ए हुसैन इब्ने अली है कोल अनस रज़ी अल्लाह तआला खड़े ने फरमाने की ने ओ जालिमा इस चेहरे ते छड़ी ना मार चेहरे नु चुम्या ते इमामुल अंबिया ने इस चेहरे नु कुछ ना आग ए चेहरा नबी दे चेहरे दे मुशाबे आ नबी वर्गा चेहरा है इसका चेहरा एदा ते नबी अलैहिस्सलाम दी सूरत एक तरह नजर आनी है ओ जालिमा ना मार छड़ियां फिर अल्लाह ने दुनिया नु खाया जेड़ा हुसैन इब्ने अली दा दुश्मन है अल्लाह पाक ने बखाया जदों मर गया इस तरह करके उबैदुल्लाह इब्ने ज़ियाद दी मैयत पई हुई है दोनों एक काला नाग आया है वो इस मैयत के अंदर दाखिल हो गया ये उठे डंग मारदा है जिते हुसैन इब्ने अली ने सोटियां मारियां ने उठे डंग मारदा है लोगों ए चीज़ां ए करबला दी शहादत की गवाही देनी है मार जाओ लेकिन रब ना ताल्लुक ना तोड़या जे 10 मुहर्रम दी शहादत फजर दी नमाज हुसैन इब्ने अली ने पढ़ी है अपने अहले खाना नु जमात कराई है नाम लेना सौखा है हुसैन इब्ने अली दी सीरत ते चलना बड़ा मुश्किल है तेरा चेहरे ते हाथ मारना जे तेरा हुसैन इब्ने अली वाला चेहरा है फिर ते मैं मनदा वाकई तू हुसैन इब्ने अली दा हुबदार आ जिन्ने नारे लाने वाले ने मुन्निया मुछा दे मुन्ने चेहरे हुए ने हुसैन इब्ने अली दा एवें दा चेहरा नहीं सी हुसैन इब्ने अली दा चेहरा नबी दे मुशाबे सी नबी दी दाढ़ी जड़ी है ओ सीना भरदी सी नबी अलैहिस्सलाम ने फरमाया लोगो दाढ़ी नु माफ कर दियो ना कटाओ ना वटाओ ना इनु सही कराओ ना तरशवाओ एक नबी ने फरमाया माफ हुआ दाढ़ी नु माफ कर दियो हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला अन्हु मुशाबे नबी पाक दे चेहरा हुसैन दा चेहरा जिवें ना जे तुआना मैं मोहब्बत दे अंदर सजाना अपना चेहरा भी हुसैन इब्ने अली वाला बना हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला अन्हु सबर दा दामन नहीं जे छड़या मुश्किलां जे परेशानी आ जाए ते मुझ सबर दा दामन नहीं जे छड़ना ते हुसैन इब्ने अली ने पैगाम की दिता एक और पैगाम मिलदा है सीरत तो वो ए पैगाम है मुश्किलां आए परेशानी आए उस रब नु पुकारना है हुसैन इब्ने अली ने करबला दे अंदर ए नहीं
کے آقیا یا محمد یا رسول اللہ مدد ہے، یا علی مدد ہے، یا فلاں مدد نہیں دے آقیا دے آقیا دے لیاؤ ثابت کرو، صحیح حدیث کو ثابت کرو، صحیح روایات کو ثابت کرو، لوگوں پاک امی کرو جنہی قرآن دے اندر بیان ہوئی ہے، جنہی نبی الاسلام نے بیان کی دی ہے، میرے حسین ابن علی نے بڑے بڑے شہید ہوئے نے، لیکن اس طرح کی مظلومانہ شہادت تو ہم نہیں ملے گی کہ سارے دا سارا خاندان ذبح کر دیتا گیا۔ میں دعا کرتا ہوں یا اللہ جنہیں بھی شریک سن اس قتل حسین دے اندر اللہ اور اپنی رحمت دور کر دے، لعنت دا مستحق بنا دے، آپ قبراں جڑیاں نے آپ دے نال بھر دے۔ ابراہیم نبی رحمہ اللہ فرمانے نے جے میں حسین ابن علی دے قاتلین دے اندر شریک ہوندا اللہ منو جنت دے دے گا، میں جنت دے اندر جاندا، میں نبی پاک دا کبھی بھی سامنا نہ کر ویندا، میں سامنا نہ کر سکدا کیونکہ محبوب نو بڑے پیارے سن، اس واسطے ذرا کہ شہادت پر حق کے فضائل پر حق نے، پھر انہاں دی سیرت تو پیغام سانو بہت سارے دیندے نے، انہاں سیرت نو مد نظر رکھیے، اپنی زندگی اندر تبدیلی لے کے آئیے۔ جڑا ساڈا انداز ہے 7 8 9 10 محرم حسین ابن علی پیاسے نے، ساڈے تے سبیلاں لگ رہی نے، بریانیاں پک رہی نے، جوس پیتے جا رہے نے، تے ونڈے جا رہے نے، کی دسنا چاہتے ہو تسی حب حسین ہو کہ بغض حسین رضی اللہ تعالیٰ عنہ کہ انہوں نے پانی نہیں لبا تو اسی ٹکان کے پانی پینا ہے تاکہ مخالفت انہوں نے نام ساڑی چنگی ہوئے۔ یاد رکھ لو نظر اللہ نے آلے حسین جان آلے لوگوں ساتھیو، اے عقیدہ قرآن کے خلاف ہے، اے سبیلہ قرآن حدیث کے خلاف ہے۔ ربی انی نظرت لکا ما فی بطنی محررا، سیدنا مریم علیہ السلام، سیدہ مریم علیہ السلام دی ماں نے یہ عقیدہ کی دیتا سی کہ یا اللہ میرے پیٹ کے اندر جو کچھ بھی ہے میں تیرے واسطے نظر ماننی ہاں، تیرے دین تے وقف کراں گی۔ گل کی دستی گئی ہے کہ نظر رب دے نام دی، نیاز رب دے نام دی، اور سبیل لا کے تو عداوت کا اظہار کرنا ہے یا محبت کا اظہار کرنا وا، تو پینے تے پہنچے اونوں یا ایویں سمجھ لو بات سمجھانے واسطے ابا پانی پیوے تے پتر پیوے گا تے بھلا پہنچ رہے پتر نو پانی، پتر نو اپڑدا ہے پانی نہیں اپڑدا۔ اس سانیاں کہانیاں نے کھان دے بہانے نے، اس 10 دن تو چنڈا مارنیاں بریانی دیاں پلیٹاں ماریاں، بچیے اس جوس دے ڈبیاں تو اس بریانی دیاں پلیٹاں تو محبوب نے فرمایا روزہ رکھو، 9 دا 10 دا رکھو یا 10 11 دا رکھو، عاشورہ دا روزہ رکھو، اللہ تواڈے سال دے سابقہ گناہ معاف کر دے گا۔ محبوب نے بھی ایک پیغام دیتا ہے کہ حسین پیاسے نے پھر اسی بھی پیاسے رہ کے محبت کا اظہار کریں گے، اور جڑا ساڈے معاشرے اندر ساڈے بچیاں اندر جڑا انداز پایا جاتا ہے اللہ کا واسطہ دے کے بات کہاں گا یہ حسین ابن علی دی سیرت نہیں، یہ حسین ابن علی دا انداز نہیں۔ اللہ سانو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔